نہیں آندی، چوچیاں نوں سودے چ لے کے پیا کرے۔ ایتھے ہن مٹھا کرسیں، منجی وی ترکیسیں، میرے کالا سوٹ گل ہو جانا۔ چبل جان دی، پتہ نہیں گیا کدے۔ لاچی! او باؤ! پہلے توں مینوں ایہہ گل دس۔ ہاں۔ چوچیاں نوں ایتھے انہاں دا کم کی؟ کھڈے وچ انہاں نوں تاڑ، انہاں لعنتیاں دے ایتھے کی کم ہے؟ میں اپنے سجنا پوایا ہے۔ میں پر جیہڑا اپنا گھر پرانا نہیں آیا۔ اچھا۔ پرسوں او چوچا لایا تے انہاں نہ تے کوئی پنڈ دا کھڈا نہیں جیندے وچ توں چوچے نہ لیاندے ہوویں۔ ایتھے جیہڑا وی آ گیا نا، میں تیرا ہتھ پھڑا دینا اے انہاں نوں۔ میں آکھنا، آ لاچی نے، اینوں لے جاؤ۔ کتے دے نوں ایتھے ڈھیر لائی کھڑا چوچیاں دا۔ باؤ، میں اگلی وی عید تے کپڑے پرانے اج جیہڑے روڑی تے کپڑے پہنا، او میں پا لے آن۔ تے ہن وی میں چوچے تاں لکاندا پیا، میں کہ 5-5 ہزار دے اک چوچا، میں کہ میں ہن کپڑے لے لیساں۔ پہلے اے دس، ہاں۔ چوچیاں تر پنجاں دا ہی نہیں وکنا، تے روڑیاں توں کدوں توں چا کے کپڑے پائے، میں پوینا تینوں۔ ایں ہووے نا۔ ہاں، کتے جان دیا، کدوں کوڑا کر چھڑے۔ کتی اے تے میں کی کراں؟ میری گل سن، نہ میں سوٹ پانا عید تے، نہ میں تینوں پاون دینا۔ ایتھے بہہ جا، میری گل سن۔ ایتھے بہہ تے گل سن، نہ تے میں کواڑ بھن دینے نے۔ تے میں گل دساں۔ کدی توں چوچا بن جاندا نا، تے تینوں میں حلال کر دینا سی، حلال۔ حلال میں ہونا ہی کوئی نہیں۔ دا وچ ڈھول۔ او کوئی ودا اے، او چودھری محسن۔ بوہا کون کھڑکائی جاندا اے؟ اللہ جانے۔ اتوں 12 پئے وجدے نے تے منہ چائی آندے نے منہ۔ بھئی، کھائیں گے کرو پکھے تے لازا۔ انہاں نوں گھر ٹیک نہیں آندی۔ اگاں آ جا باؤ، کیڑا ہے؟ چبل جئی ہے، چٹے دی اور بھائی جان۔ یا خنزیر دا بچہ نہ آوے تاں بوہا دتا میں آ، اے نہیں بھونکیا کہ تے کھلیا، میں 3 گھنٹے ہو گئے بوہے تے کھلو کھلو کے۔ یار، اے کہ دشمن آندی آ۔ اچھی، آ سلیم سیاݨا تیرے ورگا ساری دیہاڑی انہاں دیاں گلیاں چھانگدا ای۔ ایدوں ٹھگ، ایدوں ٹھگ۔ اے گھر ٹکدا ہی نہیں، ایندا کاروبار ہی کنا آیا کھڑا ہے۔ میں چوچے ڈھک لواں پا۔ چوچے رہن دے، پہلے ان دی سن لوے۔ ٹھیک ہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور چودھری محسن صاحب؟ ٹھیک آ، تیرے والے تاں حال چودھری تے کوئی نہیں رہ گئے، ہن تاں تہاڈی رڑیاں نکلیاں پئے، غریب ہوئے پئے نے میرے طرح۔ میں وی غریب ہی ہاں۔ گل سن میری، ہاں۔ کدی وقت ہوندے آن۔ اے ہن تیرے ورگے جھوٹاں ہی گل مینوں کر لیندیاں۔ اے وی مینوں وقت ویکھنا پیا۔ لکھ دی لعنت، مینوں جھوٹ سدی جانا۔ اوکھے ویلے تے تیرے میں ہی کم آؤنا، بے ایمان نہ پھیرا۔ او کیہڑے مکھن گھیو گلنا ہے؟ شامی میرے ڈبیاں وچ پیک ہو کے بیکریاں توں سودے لینا ہے۔ کیہڑے گھر مینوں آ کے سوٹ کدی دتا ہے؟ ہاں چودھری، توں رنگ ہویا پیا، سوٹ لا لینا وا۔ آ بھرا ویندا پیا، ہن جتی ترٹی پئی ہے، میرے کول جتی نہ لوائی۔ کدی اے جا کے کھڈیاں وچوں چوچے تاڑدا ہے 5-5 روپیاں دے۔ اگے مینوں کہندا، "بھاؤ، آپاں چوچے ویچ کے سوٹ لویے۔" میں کہا، "میں نہیں، میں عید گزارنی، توں نہیں گزار۔" ہن توں دس، توں کیویں کم آیا تے کیہڑے کم آیا؟ میں آکھیا چگا زمانے دی نوں ملی جاواں، اتھوں ٹپیا جاندا سو۔ میں آکھیا عید وی نیڑے آئی کھلوتی، چلو عید توں پہلے بندہ یار دوست نوں مل لوے تے چنگی گل ہوندی اے۔ میں کی انڈیا وچ چلا گیا سی یا لاہور چلا گیا سی؟ میں تاں اگوں تہاڈیاں گلاں سن سن کے پریشان ہویا کھلوتا، تسی تاں لیرو کھاندے پئے نے۔ چبلا جان دیاں۔ اسی لیرو کھاندے پئے ہاں۔ ہاں۔ سانوں سوٹ لا کے دے چا، عید آپاں رل کے گزار لینے آں، بھرا آں آپاں۔ تے توں سیٹھ ہیں، تے مڑ سوٹ لائے دے سانوں دوواں بھراواں نوں، چبالا۔ پہلے شرط لاؤ۔ کی شرط؟ جے تہانوں میں کپڑے عید تے پواواں، ہاں۔ تے گل کرو۔ شرط لگی۔ کپڑے پوا، ہتھ رکھ کے۔ ہو گئی۔ ہو گئی۔ کنے کنے دی لگدی ہے؟ ہیں؟ کنے کنے دی لگدی شرط؟ کنے کنے دی لاوی ہے؟ لکھ دی۔ آ فلانے دی، 5 روپیاں دے چوچا ویچ کے سوٹ پاؤں میں؟ لکھ روپیے دی گل ایڈی وڈی، جیویں تیرا پیو زمیندار ہے۔ گل سن میری، شرط ہے گھر گھر دی۔ تیرا گھر میں لے لیساں، توں میرا گھر لے لے۔ او توں چگائی مرینا اے۔ او یارا، توں ہر شے قربان ہو جاوے۔ او میں تینوں سوٹ پوا دیواں تے مڑ تے میرے تے راضی نے۔ میں آنا کناں تائیں مل۔ فیر حیا نہیں۔ ہن توں میرا کمال ویکھ۔ اے کلا، اے کلا لاچی۔ ہن تسی اوہ گل کردے نے نا، میری ماں میرا ناں رکھیا سلیم سیانا۔ اچھا۔ میں اگلے نوں پا دینا دانا، مینوں کوئی نہیں پا سکدا۔ چلیے۔ ہن سوٹ تینوں پا کے وکھاواں، سوٹ پاسو انشاءاللہ تعالیٰ عید تے 15 سوٹ۔ ہاں او سلیم سیانا، گل تاں سن میری۔ سنا، میں سنا۔ بھجیا تاں تیرے نال جانا۔ ہاں۔ تینوں گھروں دو ویری روٹی نہیں لبھدی تے توں سانوں 15 سوٹ پواونا اے۔ تیری اوقات ہے؟ چوا جاندیا، اوقات دی نہ گل کر، مینوں غیرت آندی پئی آئی۔ اگے کی تہانوں میں نہیں تہاڈے کم آنا؟ او میں ہی تہاڈے کم آنا، مڑ توں مینوں پیا آہنا، تینوں گھروں روٹی نہیں لبھدی۔ جے تہانوں میں آکھیا سوٹ، تہانوں انشاءاللہ تعالیٰ سوٹ پواساں عید تے، تسی ٹور ہوسی تہاڈی۔ باؤ، ہن میری گل سن، دساں اک گل۔ آپ توں روڑی توں چا کے پاویں تاں پر کدوں 15 سوٹ؟ لکھ دی لعنت، اگاں ٹر، تینوں سوٹ پواساں گا۔ سوٹ لاچی پاونا، آپاں نوں کی، بھاویں روڑی توں چاوے، نواں پاونا، نواں۔ اوئے، روڑی دا بڑا ہی پاونا۔ پتہ نہیں کتھے جاندا کھا کے۔ اچھا با جاندیا، اوئے اورا، گل سن اورا، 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 تینوں موت پوے اورا۔ چلا، میں تہاڈے واسطے 15 سوٹ، میں ہن شہر گیا سوں تے اتھے رکھ کے گیا۔ میں آکھیا میرے یار ہیگے نے، اک اک سوٹ سارے یاراں توں قربان کریساں، نویں سوا کے انہاں نوں دیساں۔ تے توں ساڈے گھر کیوں نہیں اے سوٹ لے کے گیا؟ اسی کھا لینے آں۔ او چبالا، میں باہروں باہر رکھ کے گیا، میں آکھیا اتھے درزی نیڑے تے اونوں دے کے تے سوا دے سارے یاراں نوں سوٹ۔ درزی نیڑے آ۔ او بایا لاچی، تہانوں سوٹ سوا کے دیواں، تسی تاں مینوں چبال سمجھدے نے۔ اوئے، اوئے، چگا جہان دیا۔ او تسی میرے یار نے کہ دشمن نے؟ میں تہاڈے واسطے 15 سوٹ، او شہر جا کے ایڈا وقت کر کے لے آندے نے۔ تسی انج نہیں آکھیا کہ 15 سوٹاں دا وزن وی ہوسی، تسی چائے نہیں ہیگے نے۔ او مینوں کل سٹ لگی پیر دے اُتے تے میرے کول ٹریا ہی نہیں جاندا پیا۔ بھاویں تیری لت وڈھی جاوے، سانوں اس نال غرض کوئی نہیں، اسی سوٹ پانا۔ یار استاد جی، سارے سوٹ اپنے کول بڑے آندے پئے نے، ماشاءاللہ، قربانی اپنی سوہنی لگسی۔ قربانی بڑی سوہنی لگسی انشاءاللہ۔ جیہڑا نا لکھ ڈیڑھ، 2 لکھ آپاں جیہڑا نا کما لینا۔ ٹھیک ہے نا، اللہ خیر سکھ رکھے، ایہہ ساری آپاں چنگے سوہنے پیسے کمانے نے۔ کپڑے وی سوہنے۔ ٹھیک ہے نا، تے جیہڑے قرضے دینے کوئی کرنے ہن، او وی لہہ لہو جاسن سارے۔ اللہ خیر کرے، قربانی چنگی سوہنی لگ ویسی۔ سوہنی قربانی۔ باؤ درزیا، ودا کہ کوئی نہ؟ باؤ ودا، آ جا اگاں۔ بسم اللہ آقا جی، بسم اللہ۔ ودائی، ودائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کی حال ہے؟ الحمدللہ، شکر ہے باؤ، ٹھیک ہے۔ کوئی چاہ پانی پیسیں؟ اللہ پاک دا کرم باؤ۔ یار نا پنڈ وچ تیرا بڑا ناں سنیا۔ مزمل درزی تیرا ناں ہے؟ بالکل، میرا ناں۔ ماشاءاللہ ملک، تیرا بڑا ناں سنیا، سوٹ کی سینا ہے، پر چس کرا دینا۔ میرا یار سوٹ پا کے گیا، تیرا سیتا ہویا، پر چس کرا دتی، لوکی گراہی کھتی کھلوتے نے تیرے سوٹ دی۔ اللہ پاک نے بڑی عزت دتی ہوئی ہے بھرا۔ یار اسی وی نا تیرے کول قرض لے کے آئے آں۔ اے میرے بھرا نے۔ ہاں۔ تے آ ویہندا پیا، ساڈے کول یار کپڑے کوئی نہیں، چج دا کوئی درزی کیہڑے کول جانے سی کے نہیں دیندا۔ یار آپاں کول اللہ دا شکر آ، 15 سوٹ اسی لیاندے نے، اے تیرے کول اسی سوانے۔ چک وچ میرا بڑا ناں بنیا، پتہ 15 سوٹ آئے نے، سوٹاں دی تاں ہو گئی ہے، بس عید دا رش ہے، تینوں پتہ وی ہے۔ آپاں انہاں دے کول ڈبل جیہڑی ہے نا سوائی لینی ہے، ڈبل توں ترپل۔ تے سوٹ وی نپ لا تے سلائی ڈبل لینی ہے۔ ہاں، او تاں عزت مڑ بن گئی۔ بڑے ناں نکلیا کھلوتا۔ بڑا ناں نکلیا کھلوتا۔ تے اک واری چپ کری، آپاں انہاں دے نال ویکھ گیم کیویں سیٹ کردے۔ پارٹی تے چنگی تکڑی لگدی ہے۔ صبر کری۔ آ باؤ آ۔ ہاں جی۔ یار نا، توں تاں آ گلاں ماری جانا، کوئی ساڈے بارے سوچ۔ آ 15 سوٹ ہیگے نے آئے پئے۔ اے ہن توں سی کے دینے نے عید تے، عید دے نا سوٹ ساڈے نے میرا بھرا۔ تے اسی بڑے اوکھے لے کے آئے، تینوں کی دسیے تے کی نہ دسیے۔ آ جیہڑا لاچی سور ہے نا، اے تاں یقین کر جا کہ پنڈ تے سوٹ پیندا ای، تے پر انہاں دے بھائی کم ہوندا چبل جان دے۔ جاندی آ، سلیم سیاݨا بندے کول سانوں نیویں پیا کرنا، نالے سوٹ اساں پانا نا تیرے ہتھ دا۔ اُتے مہر لگو ہویا۔ Very good, very good. ہیں؟ پتہ سٹ۔ اُتے جناب ڈبل سلائی، موتیاں آلا سوٹ میں پانا، موتیاں آلا۔ بندے میں ٹراں نا عید آلے دن، تے مینوں آکھن، واہ بھائی واہ، چودھری جا رہیا۔ چبل جان دیا، گل کر لا درزی نال، نہ تے سوٹ نوں مجا قینچی نال کتر دینا۔ باؤ، باؤ، میں ڈبل سلائی آلا سوٹ سوانا۔ کرلی دے منہ والے آ، اج توں ڈبل سلائی آلا ہو تاں سہی۔ ایہہ کیہڑی بلا لیاندی نے یار؟ یار، ایہہ ساڈا اللہ دے بندیا گیٹا، اپنا لاچی۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ نکا ساڈا بھرا اے، چلا جان دے۔ نہیں جناب، بھرا نوں سوٹ سی دیساں جی، کبلی دے منہ والے۔ یار، ہن ایہہ بھرا اے توں ساڈا، جیہڑے سوٹ توں ڈیزائن دے سیندا ایں نا، توں اوہ ای کم کر، اوہ سانوں سوٹ تے اسی گھر وکھا لویے۔ باؤ، گل سن لو پہلے میری، عید دا موقع اے، ٹھیک اے، سوٹ تہاڈے سی دیساں، پر ڈبل سلائی لگنی اے۔ جتھے میں 1000 لیندا پیا، اوتھے میں 2000 لینا اے۔ او توں 2000 لے لویں، توں 2500 لے لویں، پر سوٹ تاں تیرا ہونا چاہیدا اے۔ نقد ہی نے۔ نقد، نقد۔ چاند رات والے دن اسی تیرے کولوں کپڑے چا کے لائے سی، توں سانوں ڈیزائن والے جیہڑے سوٹ سیندا پیا نا، ڈیزائناں دے، اوہ سانوں ڈیزائن والے سوٹ، 15 سوٹ وکھا، اسی وکھا آئیے گھر، تے وکھا کے تیرے کول جناب اسی آ جانے آں ہن۔ تے آہ 15 سوٹ ساڈے توں رکھ لا۔ میاں، امانت ای ساڈی، اوہ اسی لئی جانے آں، تے امانت تیرے کول چھڈی جانے آں، توں سانوں سوٹ دے۔ باؤ، ایڈوانس میں سوٹ کوئی نہیں پانا، ڈبل سلائی لانی سی کہ۔ نالے مزمل، اک گل ہور اے باؤ، کوئی کریم دس، ایہہ چٹا بنے، عید توں پہلے پہلے سوٹ اینوں پوانا، مکوڑا جیہا بنیا جاندا، پتہ نہیں دھپ تے کی کردا اے تے کی نہ۔ چلو کریم میں دسنا واں۔ ہاں؟ جیہڑا شوکی والا کھوتا اے، ہاں۔ اوہنوں جا کے تھوڑی جیہی منت کریو، کریم کڈھ دیسی منہ تے، نال عید تے چٹا ہو جاسی۔ واقعی ایویں گل اے۔ ہن توں ساڈے یار کم کر، اسی 15 سوٹ دے نا وکھا کے نا گھر، تے اسی جناب تیرے کول ہنے آ جانے، سانوں 15 سوٹ دے۔ سوچن والی گل اے، مینوں لگدا تاں ٹھگ گئے۔ چلو کوئی نہیں، 15 سوٹ تاں دتے جاندے نیں، ازما کے ویکھ لینے آں۔ آہ 15 سوٹ ہن، وادھو وادھو ڈیزائن بنے ہوئے۔ او صبر کر جا اک واری۔ ہلکا ہویا کھلوتا ایں۔ اگے سوٹ کدی نہیں ویکھے نیں، پر ہے نہیں بھکھے تے مڑ کی ویکھنا نیں۔ وادھو وادھو ڈیزائن بنے ہوئے نیں تے ایہہ مینوں دے جاویں، ہے نہیں گاہکاں دے۔ میں چیک یار، کرن واسطے اسی تابعدار بھرا دے نوکر، اسی ہنے آ کے وکھا کے تے اسی ہنے تیرے کول آ جانے۔ تے سوٹ ساڈے پر ٹائٹ سیویں نیں۔ پر اک گل اے باؤ، ساڈے سوٹ جیہڑے ہے نا، توں سیویں تے تینوں مزہ وی آسی، ساری زندگی یاد رکھسیں بھئی سوٹ واقعی بھراوا دے کے گئے نیں۔ نرم کپڑا اے جے نرم، تیری مشین اتے ای چلے گی نا، پر چس کرا دیسی۔ یار، کیا حال آ؟ اسی وکھا کے میرا بھرا ہنے دے آیا۔ ہنے آیا۔ 2 منٹ لگسن، 2 منٹ۔ چلو، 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 جاندی ٹوریو، ٹوریو، 15 سوٹ بن گئے تہاڈے۔ ایہہ میرے یار مزمل دی دکان تے ایہہ سلیم سیانا کی کردا پیا؟ میں ذرا پچھنا ہاں یار۔ السلام علیکم مزمل۔ وعلیکم السلام، کی حال اے بھائی جان؟ ٹھیک ٹھاک۔ کدھروں کدھروں آئے ہو؟ بس یار، میں چلو سوٹاں دا پتہ کر لواں، عید لاگے سیگی۔ تے میں چلو سوٹاں دا پتہ کر لواں، سیتے ای نہیں کہ اجے کوئی نہیں سیتے؟ سوٹ بھرا دے نہیں سینے تے سینے کیندے نیں؟ اچھا، اچھا، لگدا تھک گیا ایں، کوئی ٹینشن تاں نہیں، مسئلہ تاں نہیں؟ نہیں، نہیں، کوئی نہیں، میں تاں گھوڑیاں وانگ کھلوتا تیرے سامنے۔ مزمل بھائی، توں تاں میرا یار ایں، ہاں جی۔ لیکن اوہ سلیم سیانا میرا دشمن اے۔ ہاں جی۔ اوہ تیری دکان تے کی کر رہیا اے؟ یار، میری دکان تے سجن وی آنا، دشمن وی آنا۔ اچھا۔ دکانداری اے، ہر بندے نے آنا اے۔ مینوں ہن کی پتہ اوہ تیرا دشمن اے یا سجن اے۔ یار، میرا سینہ تاں سڑ گیا اے نا، لیکن اوہ جیہڑے تینوں سوٹ میں دتے سی، اوہ وکھاویں نا مینوں بڑا۔ یار، جیہڑے توں سوٹ دے کے آیا، اوہ تاں اوہ جیہڑا چھوہر آیا، اوہنوں میں دتے نیں۔ اچھا، اچھا۔ اوہ گھر وکھاون لے گیا۔ یار، اوہ تاں لٹیرا بندہ اے، تاں بندیاں دے بھانڈے چوری چا لیندا، اوہنوں کیہدے توں سوٹ دتے سن؟ اوہ گھر وکھاون گیا؟ گھر وکھاون لے گیا، اس آکھیا میں ڈیزائن وکھائی آواں، VIP suit سیتے آں۔ اچھا۔ توں ٹینشن نہ لو، اوہ مینوں سوٹ دے گیا اے۔ اچھا۔ ہن سیتے 15 سوٹ دے گیا اے، تے آپاں اوہ سی لیساں تے گھنے۔ یار، اوہ سوٹ تاں وکھا تے میں دکھاں نہ کر گیا میں۔ اوہ سوٹ اپنے کول پئے، میں کوئی پاگل ہاں؟ ایتھوں ویکھ سوٹ اوہ آپاں نوں دے گیا جی، اللہ تعالیٰ، بڑے سوہنے سوہنے رنگ ہن۔ اچھا۔ شاید اوہ کٹو بھریا پیا۔ یعنی کہ ایہہ تے مزے ہوسن۔ میں نا چس آ جاسی، توں ویکھ تے سہی، ٹینشن نہ لو۔ ایہہ کی ہویا پیا اے بھائی؟ ایہہ آپاں تاں لٹے گئے، برباد ہو گئے۔ یار، تینوں میں سمجھایا ہا نا کہ اوہ لٹیرا بندہ اے، لٹ جاسی۔ ایہہ ہن لیراں چم۔ ہاں؟ ہاں۔